ਸ਼ਾਇਦ ਦੋ ਮਸਲੇ ਜਿਹੜੇ ਸਾਂਝੇ ਨੂੰ ਕਿਸੇ ਪੁੱਛੇ ਸੀ। ਇੱਕ ਦਾ ਵੀ ਮਰਜ਼ੀਅਤ ਨੂੰ ਜਿਹੜਾ ਕਬਰਸਤਾਨ ਤੇ ਅਗਰ ਕਿਬਲਾ ਰੋਖ ਲੱਤਾਂ ਹੋ ਜਾਣ ਉਹ ਬਦਲੀ ਦਾ ਜਾਂ ਸਿੱਧਾ ਲਗੇ ਜਾਈਦਾ ਕੋਈ ਹਰਜ ਨਹੀਂ, ਕੋਈ ਹਰਜ ਨਹੀਂ, ਲਗੇ ਜਾਈਦਾ। ਦੂਸਰਾ ਵੀ ਔਰਤ ਨੂੰ ਖੁਸ਼ਬੂ ਲਾ ਕੇ ਬਾਹਰ ਆਵੇ ਤੇ ਨਾ ਆਏ ਤੇ ਔਤ ਹੋ ਜਾਏ ਤੇ ਲਾ ਸਕਦਾ ਹੈ ਕਿਤੇ। ਤੋਬਾ ਤੋਬਾ ਤੋਬਾ, ਬਿਲਕੁਲ ਜ਼ਿੰਦੇ ਨੂੰ ਵੀ ਨਹੀਂ ਲਾ ਸਕਦਾ ਤੇ ਮਈਤ ਨੂੰ ਵੀ ਨਹੀਂ ਲਾ ਸਕਦਾ, ਔਰਤ ਦੀ ਮਈਤ ਨੂੰ ਵੀ ਨਹੀਂ ਲਾ ਸਕਦਾ। ਕੰਮ ਲਾਜ਼ਮੀ ਕਰਦੇ ਰਹੋ, ਦੁਨੀਆ ਵੀ ਸੋਹਣੀ ਗੁਜ਼ਰੇਗੀ ਤੇ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਜ਼ਿਲਤ ਦਾ ਸਾਹਮਣਾ ਨਹੀਂ ਹੋਏਗਾ ਬਲਕਿ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦਾ ਕੁਰਬ ਵੀ ਮਿਲੇਗਾ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਦਾ ਪੜੋਸ ਵੀ ਮਿਲੇਗਾ। ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾ ਕੰਮ ਇਹ ਵੇ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਭਾਈਓ ਤੋਂ ਜੋ ਮੇਰੇ ਵੱਲ ਜ਼ਿਕਰ ਕਰਦੇ ਰਿਹਾ ਕਰੋ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਗਮੀ ਅੰਦਰ, ਖੁਸ਼ੀ ਅੰਦਰ, ਅਮੀਰੀ ਅੰਦਰ, ਗਰੀਬੀ ਅੰਦਰ ਜ਼ਿਕਰ ਕਰਦਾ ਰਹਿੰਦਾ ਨਾ, اللہ پاک دیاں دنیا دیاں ضرورتاں بھی عطا کر دیندے نے تے اللہ انہوں آخرت دیاں بھی بادشاہتاں عطا فرما دیں گے۔ ساڑھے معاشرے دا بیڑا غرق ہو گیا، توجہ رکھو، کوئی قوالیاں تے لگا ہے، کوئی گانیاں تے لگا ہے، کوئی فلماں تے لگا ہے، کوئی چھلے کڑے تاکے پائی پھردا ہے، کوئی کسے پاسے کوئی کسے پاسے۔ اوہ لوگوں سب تو پہلا درجہ تے سب تو پہلا رتبہ اے اللہ پاک دے ذکر دا ہے۔ جڑے مینوں بھرا آندے نا مولانا صاحب میں روزی، توجہ بھئی توجہ، جڑے چاہندے نا مولا صاحب رزق اندر کمی نہیں آنی چاہیے دی، روٹی اللہ کھلی دوے، عزت والی دوے، پیسے اندر مینوں پریشانی نہ ہوئے اور اللہ تبارک و تعالیٰ دا قرب بھی ملے، پیار بھی ملے۔ چھوٹا جا ایک وظیفہ پلے بن لو، سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ و بحمدہ، یہ چھوٹی جی پڑھائی ہے۔ اے سائیکل چلاندے، موٹر سائیکل چلاندے، ڈیرے تے بیٹھے، گھر لیٹے، جنی دیر تک نیند نہیں پیندی، بستر تے لیٹے، سبحان اللہ و بحمدہ پڑھ دے رہو، تو اڈا رزق زمین دی ستویں تہ دے تھلے بھی ہوئے گا۔ اللہ فرماندے نے اسی اتھوں چک کے بھی اپنے بندے نو عطا کر دیا۔ میرے ویریو، میرے بھائیو، گل سنو، اہل حدیث ہو تو میری گل سنو، بریلوی ہو تو میری گل سنو، دیوبندی ہو تو میری گل سنو۔ میں فیصل آباد تو آیا ہوں مسلمانوں نو خطاب کرن، جنہ جنہ میرے مرشد پاک دا سرکار دا کلمہ پڑھیا، رب دا واسطہ میرے چند لفظاں تے غور کرو، پھر میں انشاءاللہ دعا کرنا۔ ذکر نال بڑا پیار کریا کرو۔ جیڑا بندہ سبحان اللہ و بحمدہ ہی پڑھ دا ہے، اللہ انہوں ایمان دی مٹھاس بھی دیندہ ہے، اللہ انہوں ذکر بھی دیندہ ہے، تے کل قیامت والے دن اللہ پاک انہوں اپنا قرب بھی عطا فرمان گے۔ چھلیاں تو بچو، کڑیاں تو بچو، تاگیاں تو بچو، کھبے سجے تکے کھان تو بچو، قوالیاں گانیاں تو بچو۔ اور اس ٹائم تو انہوں پتہ ہے کہ سب تو خطرناک فتنہ کیڑا ہے؟ تسی آندے ہو جی کرونا وائرس آ گیا ہے، ڈنگی وائرس آ گیا ہے، تسی آندے ہو ٹڈیاں فصلاں نو پے گئیاں، مہنگائی لے کے بہ گئی۔ اور پکے برے دے باسیو کان کھولو تے توجہ میرے وال، رب دی قسم اس ٹائم قوم تے سب تو بڑا عذاب ہے، جگت بازی دا عذاب آ گیا ہے۔ ساڑھے نوجوان اللہ دا ذکر نہیں کر دے، جگتاں کر دے نے، مزاق پریاں گلاں کر دے نے، شابت پریاں گلاں کر دے نے، گل گل تے کہہ کے لگا کے ہس دے نے۔ نبی علیہ السلام نے پتہ کی فرمایا؟ 4 نقصان سن لو جڑا بندہ جگتاں ماردا ہے، جڑا بندہ گل گل تے ہسدا ہے، گل گل تے شابت پریاں گلاں کردا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا اللہ او دے دل نو سخت کر دیندے نے، اللہ او دے دل نو مردہ کر دیندے نے۔ جگت باز بندے تو میں سب نالوں زیادہ نفرت کرنا، اور نبی پاک نے فرمایا کل قیامت والے دن جگت باز بندہ میرے کولوں، میرے حوض دے کولوں سب نالوں زیادہ دور کر دیتا جائے گا۔ اور میں اللہ دا واسطہ دے کے آنا، اوے گندے مذاق نہیں کری دے، اوے لغویات نہیں کری دیاں، اوے جوانوں ہر گل چو گندی گل نہیں کڈی دی۔ کیوں نہیں نماز چو رونا ہوندا؟ کیوں نہیں قرآن پڑھیا رونا ہوندا؟ قوم جگتاں تے لگ گئی ہے، گندیاں لطیفیاں تے لگ گئی ہے، قوم لغویات تے لگ گئی ہے۔ لو جی جیڑا بندہ چاہتا ہے نا مینوں دنیا تے بھی رب دا قرب ملے، قیامت والے دن رب دا پڑوس تے اللہ دا قرب ملے، جگتاں تو بچ جاؤ، قوالیاں تو بچ جاؤ، زبان دی فحش تو بچ جاؤ، اکھاں دی فحشی تو بچ جاؤ۔ اللہ دے نے ایمان دی لذت بھی دیاں گا، اپنا قرب بھی دیاں گا، تے قیامت والے دن اپنا VIP مہمان بڑھا کے تو انہوں اپنی جنت دا حقدار بنا دیاں گا۔ میرے پیارے بھائیو، جو چاہندے ہو نا اللہ دا قرب ملے، قیامت والے دن اللہ دے عرش دا سایہ ملے، رب دا گوانڈ ملے، پھر دوسرا کام پتہ کرنے والا کیڑا ہے؟ جے دے نال بھی پیار کرو، اللہ پاک دی رضا دی خاطر کریا کرو۔
اے حافظ صاحب تشریف فرما نے میں انہاں دے اخلاص نو سلام کرنا یار ایک واری ہویا وعدہ گھاٹا دو واری ہویا تین چار پنج دفعہ میرے کول نہیں آیا گیا میں عمرے تے ٹر گیا بیرون ممالک ٹر گیا لیکن اللہ نامے دی انہاں دی ساڈے نال محبت ہے بالآخر اللہ لے آیا یعنی چھوٹی چھوٹی گل تے رسیا نہ کرو گھبرایا نہ کرو جڑے نیک لوگ نے انہاں نال اللہ واسطے محبت کریا کرو جڑے اللہ دے بندیاں نال اللہ واسطے محبت کردے نے نبی پاک فرماندے نے اللہ نو قیامت والے دن نور دے VIP ممبر عطا فرما دین گے رب دے سجے بننے توجہ رکھو رب دے اللہ تبارک و تعالی دائیں جانب نور دے ممبراں تے انہاں لوگاں نو بٹھائے گا جڑے اللہ واسطے پیار کردے سن اوے بچیاں دے رشتے کردے ہو بھیناں دے رشتے کرو گل سنو میں تانوں پھر کہنا تو تانوں تسی کیڑے پاسے پے گئے ہو کہ چیخ چیخ کے سبحان اللہ کہیے تے جلسہ بڑا پھب جاندا ہے نعرے ماریے تے جلسہ بڑا پھب جاندا ہے نہیں سوچو سمجھو ویکھو کتھے کھڑے ہو کی کردے پھردے ہو بیٹی دا رشتہ کرو بھین دا رشتہ کرو بھائی دا رشتہ کرو سب تو پہلے دین ویکھیا کرو اے نماز بھی پڑھدا ہے کہ نہیں سب تو پہلے ویکھیا کرو عقیدہ توحید بھی ہے کہ نہیں جیڑا اللہ دی محبت نو اگے رکھدا ہے اللہ اندے نے میں دنیا تے بھی اچا کر دینا میں آخرت والے دن بھی اپنا عرش تے نور دے ممبر عطا کر دیاں گا تے رب دا گوانڈی کیڑا ہے رب دا پڑوسی کیڑا ہے لو آخری گل سنو پھر انشاءاللہ میں دعا کراں اللہ پاک نے کی فرمایا ہے اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو فرمایا انما یأمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ فاسعى اولئک ان یکونوا من المہتدین اللہ دے کرانا پیار کریا کرو سنو اے لوگوں میں گل مکان لگا جے دعا کر لگا جے پر اللہ دا واسطہ توجہ میرے ول جے چاندے ہو اللہ توانو ایکسیڈنٹ تو بچائے جے چاندے ہو اللہ توانو غربتاں دے تکیاں تو بچائے جے چاندے ہو اللہ توانو آفتاں مصیبتاں تو بچائے او جوانو او میرے بزرگو اللہ دے گھر آیا کرو اللہ دے گھر دی صفائی کریا کرو اللہ دے گھر نہ پیار کریا کرو اللہ دے گھر اندر آ کے بیاہ کرو اللہ پاک دا مہمان کیڑا ہے اللہ پاک دا گوانڈی کیڑا ہے اللہ پاک دے قریب کیڑا ہے نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ مسجد اندر آندا ہے وہ اللہ پاک دا مہمان ہوندا ہے تے عرش تے رب العالمین او دا میزبان ہوندا ہے آؤ میں بخاری دی ایک روایت پڑھا فرمایا من غدا الی المسجد او راہ اعد اللہ لہ نزلا فی الجنہ بندہ پاویں صبح مسجد اندر آئے پاویں شام مسجد اندر آئے فرمایا مومن بندہ جدوں بھی اللہ دے گھر اندر ہوندا ہے اللہ پاک جنت اندر او دی مہمان نوازی تیار کر دیندے نے اوے نوست دی وجہ پتہ کیجئے ادھر میرے ال ویکھو نوست دی وجہ پتہ کیجئے اسی ڈیریاں تے بہتا بیٹھنے ہیں بازاراں چ بہتا بیٹھنے ہیں چوکاں چ بہتا کھلونے ہیں نوجوانو جے اپنی زندگی دی مٹی بھی سونا بنانا چاہندے جے اذان تو پہلے مسجد اندر آؤ کم از کم جدوں اذان ہو جائے رب دا حیا کرو اللہ پاک دے گھر پہنچو جیڑا بندہ کسے بھی مرض اندر ہے کسے بھی قرض اندر ہے کسے بھی پریشانی اندر ہے کسے بھی مصیبت اندر ہے کدی 9:30 بجے 10 بجے دھڑے مسجد آیا کر نماز تو ہٹ کے بھی زور اثر دے درمیان مسجد آیا کر مغرب عشاء دے درمیان مسجد اندر آیا کر 2 رکعت نفل نماز پڑھیا کر رب دا مہمان بنیا کر اللہ فرماندے نے میرے پرونیا میرے گھر آ کے 2 رکعتاں پڑھ کے مینوں تے میری مسجد نو عزت دینا تیرا کام ہے تیرے من دیاں ساریاں مراداں پوریاں کر دینا میں رب العالمین دا کام ہے میرے پیارے بھائیو بربادیاں دی وجہ ہے اسی اللہ دے گھراں نو برباد کر مہمان آیا تے نماز گئی نیند آئی تے نماز گئی پرونا آیا تے نماز گئی سفر آیا تے نماز گئی میرے پیارے بھائیو مسجد نال پیار سکھو جڑا بندہ مسجد نال پیار کردا ہے اور رب دا پتہ کڈا سونا گوانڈی ہے رب دا پتہ کڈا پیارا ہے صرف 2 حدیثاں سن لو پھر میں گل ختم کراں میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا فرمایا انما یأمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ فعسى اولئک ان یکونوا من المہتدین۔ رب دے گھر آنے والا بندہ اللہ نو کنا پیارا ہے، صرف دو دی سانس۔ اچھا اے تانوں کنے کیا ہے جی میں مسجد دی صفائی تاں کرنی ہے جے میرا نام مسجد دی انتظامیہ چ، میں مسجد دا خیال تاں کرنا ہے جے میرا جماعت دی انتظامیہ چ نہ۔ اللہ دے بندیو رب دا گھر ساریاں دا سنج ہے، اللہ دے گھر نال پیار کرنا سکھو، رب دے گھر دیاں صفائیاں کرو، اللہ دے گھر لمے لمے آگے سجدے کرو، اللہ دے گھراں نو آباد کرو۔ فرمایا اللہ پاک نو اپنی زمین تے سب نالوں زیادہ جڑے ٹکڑے پسند نے اے مسجداں نے، اتھوں جنت الفردوس نو رستے جاندے نے، جنت المأوہ نو رستے جاندے نے۔ صرف دو حدیثاں سننا، نبی پاک فرماندے نے ان للمساجد اوتادا، کئی بندے مسجد دا بڑا لحاظ کردے نے، مسجد نہ بڑا پیار کردے نے، مسجد نو اللہ دا گھر سمجھ کے دی عزت کردے نے۔ آپ نے فرمایا الملائکۃ جلساؤہم، او مسجد نال پیار کردے نے، اللہ رحمت دے فرشتے انہاں دے دوست بنا دیندا ہے۔ کسے نو مان ہوئے گا جی فلانا ایم پی اے میرا دوست ہے، فلانا ایم این اے میرا دوست ہے، فلانا منسٹر میرا دوست ہے، فلانا ایس ایچ او میرا دوست ہے، تے میں اس نوجوان تے اس بزرگ دی بزرگی نو سلام نہ کرا جڑا رب دے گھر نال پیار کردا ہے تے رحمت دے فرشتے او دے نال پیار کردے۔ فرمایا فرشتے انہاں دے دوست بن جاندے نے۔ تین اگلے جملے سنو، فرمایا جڑا بندہ مسجد چاندہ جاندہ رہندا ہے، آنجا جاندہ رہندا ہے، اگر کسے وجہ تو مسجد اندر نہ آوے تے رحمت دے فرشتے او دی کمی محسوس کر دینے۔ اگر خیر ہویا جو مسیتے نہیں آیا ہے، بابے ہوڑی مسیتے نہیں آئے، اللہ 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 فرمایا یار یارہ دی کمی محسوس کر دے رہے نا فرشتے انہاں لوکاں دی کمی۔ مسجد اندر آؤ گے کوئی پھلاں دے ہار تواڈے گلے وچ نہیں پائے گا، ہاں تانوں کو دنیا دے ڈالر پیسے روپیے نہیں دے گا، لیکن تواڈی عزت اللہ دے ہاں، اللہ دے فرشتیاں دے ہاں۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں بندہ مسجد اندر آوے نا پیار محبت مسجد نہ کرے، فرشتے انہاں دے دوست بن جاندے نے۔ او بندہ مسجد نہ آوے فرشتے کمی محسوس کردے نے۔ اگلی گل سنیو، فرمایا آدوہم ان مرضو آدوہم، اگر مسجد نہ پیار کرن والا بندہ بیمار ہو جائے تے فرشتے تیمارداری واسطے انہاں دے گھر چلے جاندے نے، فرشتے انہاں دی تیمارداری کر دینے۔ تے نبی پاک نے فرمایا وَإِنْ كَانُوا فِي حَاجَةٍ آنُوا، اگر مسجد نال پیار کرن والا بندہ کسے مشکل چ پھس جاوے تے رحمت دے فرشتے او دی مدد کر دینے۔ انما یأمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر فاقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ فعسى اولئک ان یکونوا من المہتدین۔ ہدایت والے لوگ مسجداں والے لوگ نے، اللہ دے کریم مسجداں والے نے۔ آخری حدیث سن لو پھر میں گل ختم کرنا، لیکن اللہ دا واسطہ توجہ نہ حدیث سنیا نے۔ نبی پاک فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، حضرت آدم تو لے کے تے آخری امتی تک سارے لوگ جمع ہون گے۔ اللہ قیامت والے دن کہن گے این جیرانی، میرے ہمسائے کتھے نے، میرے گوانڈی کتھے نے؟ ساری خدائی تے سناٹا ہے، کسے پاسیوں کوئی جواب نہیں آ رہا دے، سارے چپ نے۔ پھر اللہ کہن گے اینا جیرانی، میرے گوانڈی کتھے نے، میرے ہمسائے کتھے نے؟ سارے خاموش نے، کسی کو جواب نہیں آ رہا۔ جدوں اللہ پاک تیسری دفعہ کہن گے، فرشتے بول کے کہن گے وقالت الملائکۃ یا رب لا ینبغی لأحد ان یجاورک، فرشتے کہن گے اللہ سونیا کوئی بندہ تے تہاڈا گوانڈی ہو نہیں سکدا، تہاڈا ہمسایا ہو نہیں سکدا، اللہ تسی ہمسایگی تو پاک ہو، کوئی تہاڈا گوانڈی نہیں ہو سکدا۔ سنو اے میرے ویریو، اللہ پاک پھر کی کہن گے؟ اللہ فرمان گے این عمار المساجد ہؤلاء جیرانی فی الدنیا، میرے گھراں نو آباد کرن والے کتھے نے؟ میرے گھراں نال پیار کرن والے کتھے نے؟ مسیتے بہن والے کتھے نے؟ مسیتاں بنان والے کتھے نے؟ مسیتاں آباد کرن والے کتھے نے؟ اور مسجداں نال پیار کرن والے کتھے نے؟ جڑے مینوں بن ویکھیاں دنیا تے مسجداں نال پیار کردے رہے، اے دنیا تے میرے گوانڈی سن، انہاں نو پھر بلایا جائے گا، اللہ پاک انہاں نو بلند و بالا تے اعلیٰ تاج تخت عطا فرما دین گے۔
اور جیڑا بندہ مسجد نال پیار کردا ہے رب دے قریب جے رب دا ہمسایا جے کسے نو مان ہوئے گا جی میری کوٹھی وزیر اعظم ہاؤس دے کول ہے کسے نو مان ہے جی میری کوٹھی فلانی کلونی جے فلانی جگہ تے وے اور جیڑا بندہ مسجد دے نال محبت کردا ہے مسجد نال پیار کردا ہے وہ انسان اپنے اللہ دا ہمسایا ہے رب دا گوانڈی ہے رب دے قریب ہے اللہ پاک اودے نال بڑی محبت کردا ہے یار دعا کرو اللہ پاک سانو مسجداں دی محبت تے اللہ مسجداں دی عقیدت نصیب فرمائے اگر کوئی بندہ چاہتا ہے نا اللہ میرے توجہ میرے کاروباری حالات بہتر کرے اللہ پاک میرے اندر نو دھو دے اللہ پاک میرے اندر نو پالس کر دے مسجد اندر آگے جھاڑو ماریا کر مسجد دی صفائی دا خیال کریا کر مسجد اندر پروگرام ہوئے دے محبت دے خوشی نہ آیا کر جیڑا بندہ مسجد نال پیار کردا ہے جیڑا بندہ مسجد تے خرچ کردا ہے جیڑا بندہ مسجد نال تعاون کردا ہے اللہ فرماندے نے میں قیامت والے دن انہوں اپنے عرش دا سایہ عطا کر دیاں گا اللہ دینے میں اپنے عرش دا سایہ عطا کرانگا جدے دل اندر مسجد دا حب ہے جدے دل اندر مسجد دا پیار ہے آؤ لوگو بہت بڑا فتنہ لوگ بزارہ اندر رول گئے کھبے سجے جاگے رول گئے اللہ پاک دے کرنوں بے عباد کر دیتا ہے فرمایا انما یأمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر وَأَقَامَ الصَّلَاةَ وَآتَ الزَّكَاةَ وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهَ فَأَسَىٰ أُولَٰئِكَ أَن يَكُونُوا مِنَ الْمُهْتَدِينَ اللہ دے گھر نال پیار کرو اپنے بچیاں نو اللہ دے گھر لے کے آؤ اپنے پیاریاں نو اللہ دے گھر لے کے آؤ اللہ دے گھراں دے خرچ کرو اللہ دے گھراں نال محبت کرو اچھا کہ تو چھوٹی جی حدیث میں آخر تے ایک اور سنا دیں نبی پاک فرماتے ہیں جیڑا بندہ پرندے دے بچے جنہ پرندے دے گھونسلے جنہ آلنے جنہ ہے تے ماشاءاللہ بڑی وسیع اور عریض خوبصورت مسجد ہے ایتھے ماشاءاللہ 100-200 بندہ نماز پڑھ سکتا ہے فرمایا جیڑا بندہ کسے پرندے دے آلنے جنہ بھی گھر بنائے گا اللہ جنت دا انہوں محلہ عطا کر دیں گے جنت دا اللہ محلہ عطا کر دیں گے آؤ میرے پیارے بھائیو میں پیغام کی دینا چاہنا جو کچھ لکھے ہے ویچ نصیب ساڑے اوہی تو لینا اوہی میں لینا میریاں تیریاں آکڑاں کس کارے تمہیں ٹہ پینا تے میں بھی ٹہ پینا صدہ آیا تے بکلا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا ہے جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا میرا تیرا مسافرہ کی چگڑا نہ تو رہنا نہ میں رہنا اکو یاری کلے رب والی باقی یاریاں سب خواریاں نے نوجوانوں نماز دا ترجمہ پڑھو میرے بزرگوں ویسے میں نے ایک گال تو ہی دسو تے جوانوں تو سی بھی ایک گال دسو چھوٹے چھوٹے بچے قیدے پڑھ دینے چھوٹے چھوٹے بچے قرآن پڑھ دینے تے توانوں کی مسئلہ ہے تسی قیدہ کیوں نہیں پڑھ دے قرآن کیوں میں تو آڈی گال نہیں کردا اپنا علاقہ چیک کر لیو توانوں ہر گھر چو کئی بندے مل جانے نے جنہاں نو آیت الکرسی دا ترجمہ ہی نہیں ہوندا 40 سال عمر ہو گئی ہے 50 سال عمر ہو گئی ہے آیت الکرسی دا ترجمہ نہیں آیا ہاتھ جوڑ کے رب دا واسطہ دے کے کہنا مسجد اندر آؤ آیت الکرسی یاد کرو ترجمہ یاد کرو اللہ دے فضل دے نال ظہیر صاحب نے مسجد دے دروازے کھول دیتے چمن نو آباد کر دیتا آؤ اللہ دے بندو آیت الکرسی پڑھو سورت رحمان پڑھو سورت البقرہ دی آخری دعایتاں پڑھو آخری تینوں کل پڑھو لیکن افسوس دی گالے وے گھر برباد ہو گئے ساڑھے بزرگ انہاں کلاساں بہندے نہیں جوان بہندے نہیں مینوں اے دسو ہاں بندے دی عمر 35 40 50 سال ہو جائے تے مسیطے پھٹی دے بہ کے تعلیم حاصل کرنا کوئی جرم ہے اوہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ماشاءاللہ 50 سال تو زائد عمر دی اندر سورۃ البقرہ دی تعلیم حاصل کی تھی تے کئی سال سورہ بقرہ پڑھ دے رہے میرے بزرگوں پھٹیاں تے بیٹھیا کرو اللہ دے گھر بیٹھیا کرو ایتھوں رستے جنت الفردوس نو جان دے جے اللہ پاک دے عرش وال جان دے جے اور اللہ پاک دیاں سب نالوں زیادہ محبوب ترین جگہ جے اللہ دے حضور میں دعا کرنا اللہ سونیا سانو مسجدہ سچا پیار نصیب فرما بندے ویسے تو سارے سیانے ہو ایک چھوٹی جی گل جاندے جاندے میں دس جاؤ جیڑا بندہ مسیطے جھاڑو مارے نا جھاڑو تے نبی پاک ادنا اینا پیار کر دینے انہا رجلن اسودا ماتا ایک کالے رنگ دا مرد کالے رنگ دا بندہ حبشی او مسیطے یکم المسجدہ مسیطے چاڑو ماردہ سی فماتا او مرد فوت ہو گیا بخاری دی روایت
تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پتہ لگا تے نبی پاک نے فرمایا صحابہ مینوں دی قبر تے لے جاؤ. صحابہ قبر تے لے گئے. نبی پاک نے ہاتھ چوک کے اودے لئی دعا نہیں کیتی. نبی پاک نے اودی قبر تے کھڑے ہو کے جنازہ ہی پڑھا دیتا ہے. او جڑا مسیتے جھاڑو مارے تے اوڈی اتنی عزت ہے تے جڑا مسیتے بیٹھ کے ترجمہ پڑھے نادرہ پڑھے او دا شان کنا ہے. فرمایا حفتہم الملائکہ غشیتہم الرحمہ. جڑے بندے مسجد بیٹھ کے ترجمہ پڑھ دینے نورانی قاعدہ پڑھ دینے یا مسجد بیٹھ کے کوئی آیت حفظ کر دینے فرمایا فرشتے گھیرا پا لیندے نے رحمت ٹانپ لیندی ہے اور مسجد نو آباد کر دینے. اللہ عرش دے کھبے سجے جڑے فرشتے نے اللہ انہاں فرشتیاں جو انہاں بندیاں دا ذکر کرتا ہے. ایڈے اور رب دے گوانڈی جے ایڈے اور رب دے قریب جے اللہ دے پیارے جے. لو جی قبولیت دا ٹائم ہے تے ماشاءاللہ جی زور دے پروگرام سن دیو پے. تانوں ایک مسئلہ دساں ساڈیاں دعاواں پتہ قبول کیوں نہیں ہوندیاں. نبی پاک نے فرمایا ترمذی دی حدیث ہے دھیان نہ سنیو کان کھول کے. فرمایا جڑا بندہ دعا کردا اُتے ویکھے تھلے ویکھے کھبے سجے ویکھے مرن تک اس بندے دی دعا قبول ہوندی نہیں. ایماندار نہ دسو مولوی دعا کردا ہوندا ہے ساڈا منہ کدھر ہوندا ہے؟ کوئی اتے ویندا ہے کوئی تھلے ویندا ہے. یعنی اسی بڈھے ہو گئے ہیں جلسے کردے جلسے سن دے طرزاں سن دے لیکن سانو یہ نہیں پتا کہ جو ہاتھ چک لئیے نا ادو دھیان دنیا وال نہیں رکھیدا ادو دھیان پروردگار وال رکھیدا ہے. اللہ ساڈا ایدا پروگرام اپنی بارگاہ اندر قبول و منظور فرما. شاید دو مسئلے جڑے سانجے روح کسے پوچھے سی. ایک دا بھی مقبیت نو جائرہ قبرستان اگر قبلہ روح لتاں ہو جان وہ بدلی دے یا سیدھا لگے جائے کوئی حرج نہیں لگے جائے گا. دوسرا بھی عورت نو خوشبو لا کے باہر آوے تے نہ آئے تے فوت ہو جائے تے لا سکدا ہے کہ توبہ بالکل زندے نو بھی نہیں لا سکدا تے میت نو بھی نہیں لا سکدا. عورت دی میت نو بھی نہیں لا سکدا. سارے بھائی یقینا دو نوجوانوں مسیتے بیٹھ کے فرشتیاں دا گھیرا جے اس ٹائم تواڈے کھبے سجے فرشتے جے جدوں ہاتھ چکو دے سمجھیا کرو کہ سارے نو معافی مل جانی ہے کہ میں ہی پیچھے نہ رہ جاؤں. یقین نہ منگیا کرو. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اے میرے اللہ جتھوں تک میری آواز جا رہی ہے انہاں نو بیت اللہ دے حج نصیب فرما. اللہ انہاں نو عمرے نصیب فرما. اللہ انہاں دے ماں باپ نو معاف فرما. انہاں دے گھر بار تے کاروبار چ برکتاں فرما. اے میرے اللہ حضرت اسلم ظہیر صاحب نے جڑا مرکز تے ادارہ تے مسجد بنائی اللہ انہوں قیامت تک آباد فرما. اللہ ایدیاں رونقاں تو بالا فرما. اللہ جڑے بیمار نے شفا عطا فرما. اللہ ساری زندگی کسے دا محتاج نہ کریں. اللہ سانو اپنی رحمتاں نال مالا مال فرما. اللہ اس مسجد نو آباد فرما. ایدی رونق تو بالا فرما. جڑے اس مسجد نال پیار کردے نے انہاں دے دودھ پت تے مال جان چ برکتاں فرما. اللہ قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب فرما. اللہ ایمان والی موت نصیب فرما. یار ایک دعا کرو اللہ وضو دی حالت موت نصیب فرما. اللہ ایمان دی موت نصیب فرما. اللہ دنیا چ بھی نیکاں چ رکھیں تے آخرت والے دن بھی نیکاں چ رکھیں. اللہ سونیا نیکاں چ زندہ رکھیں تے نیکاں چ موت نصیب فرمائی. اللہ کوئی بھی خالی نہ جائے. جے دے دل دی جو مراد اللہ پوری کر دے. اللہ تیرے گھر تو علاوہ گھر کوئی نہیں تیرے در تو علاوہ در کوئی نہیں. اللہ ساڑیاں دعاواں قبول فرما. اللہم احسن عاقبتنا فی الامور کلہا واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ. اللہ جہنم تو بچا کے جنت نصیب فرما. ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ علیہ